الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين جد الحسن والحسين نور من نور الله نور من نور الله نور من نور الله سيدنا وسندنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم وعلى آله وأصحابه وأهل بيته وعشيرته وعترته وأحبابه وخدامه وأوليائه وعلماء ملته الراشدين أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبع سبيل من أناب إلي صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پنجابی اردو یہ جڑے میرے بھائی کافی دور بیٹھے نے اگر وہ قریب قریب آ جائیں اور بہتر ہے. یہ قریب قریب بیٹھنا سنت صحابہ بھی ہے اور سنت انبیاء بھی ہے. اجن کچھ دوست احباب سجے کھبے دیکھ رہے نے کہ اگے ہوئیے یا نہ ہوئیے دفعہ 144 ہوئے گی تو باہر ہوئے گی اندر نہیں ہے.
تسی ہور قریب آ جاؤ، تھوڑا جا میں ہل پو، چند مرتبہ پھر درود و سلام پڑھ لیجئے۔ صلوات و سلام سرور کہوں کہ مالک کو، مولا کہوں تجھے، نعت مصطفیٰ جنہ دا اسی اج دن منا رہے ہیں یوم رضا، یہ انہاں آپ ہی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان وچ بنائی ہے۔ سرور کہوں کہ مالک کو، مولا کہوں تجھے، باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے، باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے، تیرے تو وصفی عیب تنائی سے ہے بری، حیران ہوں میرے شاہ میں کیا کیا کہوں تجھے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، میرا رضا۔ حیران ہوں میرے شاہ میں کیا کیا کہوں تجھے، لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا، خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے۔ حضرات گرامی، حمد و ثنا درود و سلام تو بعد قرآن مجید فرقان حمید دی آیا مقدسہ تلاوت کرن دی سعادت نصیب ہوئی۔ واتبع سبیل من اناب الی، اس بندے دی اتباع کر جس دا تعلق اللہ پاک دے ول ہے، جس دا رجحان، جس دا دھیان سب کچھ خالق کائنات دے واسطے ہے، اس بندے دی اتباع کر جنہ دا مرکزی مسجد دے اندر بڑے پیار تے محبت دے نال اسی دن منا رہے ہیں۔ ایک معمولی ہستی نہیں، ایک عظیم ہستی اور عاشق رسول گزرے نے، جنہ نے دین اسلام دی، عشق مصطفیٰ دی، رب دے رسول دی پہچان دی، اتنی خدمت کیتی ہے۔ اگر ساری عمر انسان انہاں دی تعریف تے لگا رہے تے پھر بھی کما حق ہو اس شخصیت دی تعریف مکمل نہیں ہو سکتی ہے۔ اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان صاحب بریلوی رحمت اللہ علیہ، سب کہہ دو رحمت اللہ علیہ،
جنہ آل سنت و جماعت دے دلاں دے وچ عشق دی لہر دوڑا دیتی اور عشق دی شمع روشن کر دیتی، اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان صاحب بریلوی رحمت اللہ علیہ وہ مقام رکھتے نے کہ آپ چھوٹی جی عمر دے اندر ہی پونے 14 سال دے عمر دے اندر ہی آپ نے مکمل کتاباں پڑھ لئیاں۔ معلوم ہوندہ ہے ایک کوئی مادر زاد ولی ہوئے گا جڑا کہ اللہ پاک دی طرفوں انہاں دے اتے ایسے انعامات ہوئے نے کہ پونے 14 سال دی عمر دے اندر آپ نے ساری پڑھ لیاں تے آپ دی 13 سال دی عمر ہوئی تے آپ فتویٰ لکھ کے دیا کر دے سی۔ ایک کسی معمولی شخصیت دا کام نہیں ہے۔ آپ دے والد گرامی دے کول کوئی شخص فتویٰ لین واسطے آیا تے آپ نے فرمایا اس کمرے دے اندر مفتی صاحب بیٹھے نے تے انہاں کو جا کے فتویٰ لکھوا دو۔ وہ شخص گیا، آپ دی 13 سال دی عمر، مسند تے بیٹھے نے، آدمی 2-3 گئے، کمرے دا دروازہ کھلایا، ویکھیا تے ایک بچہ بیٹھا ہے تے واپس آ گیا۔ آخیا حضرت جی اس کمرے دے اندر تک چھوٹی جی عمر دا بچہ بیٹھا ہے، تقریباً 12-13 سال دا بچہ ہے تے تسیں آخیا اس مفتی صاحب بیٹھے نے تے جا کے فتویٰ لکھا لو۔ تے آپ دے والد گرامی نے فرمایا وہی مفتی صاحب نے۔ اس تو اندازہ لگاؤ کہ انہاں دی عمر، اس عمر دے اندر آپ نے فتویٰ لکھنا شروع کر دیتا اور دشمناں نے تیر چلانے شروع کیتے۔ انگریز نے 2 گروہ بنا دیتے، ایک مادر پدر آزاد ماڈرن قسم دے لوگ، دوسرا گروہ بہروپیاں دا۔ اشارتاً میں عرض کردہ جاواں گا اور تسی ذہین ہو، فتین ہو، سمجھدار ہو، گلاں نو بخوبی سمجھ لو گے۔ مادر پدر آزاد ماڈرن قسم دے لوگ اور بہروپیے لوگ اتو ہور تے وچوں، بولو نا، اتو ہور تے وچوں ہاتھ وچ کینچیے، عشق مصطفیٰ دیاں جڑاں کٹ رہے نے۔ اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان صاحب بریلوی رضی اللہ تعالیٰ عنہ نے اس کا دفاع کیتا، ہر موڑ تے کیتا، ہر مقام تے کیتا، ہر پہلو تے دفاع کیتا۔ جو دشمنان رسول دے ولوں تیر آندا سی آپ ڈھال بن کے برداشت کر دے سی اور فرمایا کرتے سی کہ جتنیاں گالیاں دینیاں نے اس احمد رضا نو تو دے سکتے ہو، اگر تہاڈی گالی میرے رسول اللہ نو ملی تو اس کا جواب ترکی با ترکی دیتا جاوے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یوم رضا۔ اپنی گالی تو برداشت کر سکنا، لیکن اللہ دے محبوب دے متعلق اگر کوئی زبان دراز کرے گا، تقریراً کرے گا تے تقریری طور تے جواب ہوئے گا، تحریراً کرے گا تے تحریری طور تے جواب دیواں گا، قلبی کرے گا تے قلبی طور تے جواب دیواں گا، شاعری دے لحاظ تے کرے گا تے شاعری دے لحاظ تے جواب دیواں گا۔ یعنی جو جی تہاڈی زبان ہوے گی اس دے مطابق تانوں جواب ملتا رہے گا۔ اعلی حضرت عظیم البرکت انگریز نے تکیا
کہ مسلمان ہر موڑ تے فتح مند ہو رہے نے، کسے مقام تے شکست نہیں کھا رہے۔ مسلمان انگریز نے جائزہ لیا انہاں دے وچوں کیڑی چیز ہے، کیڑی طاقت ہے کہ جس دے نال اے مٹھی بھر مسلمان بہت بڑی جماعتاں دے اُتے غالب آ جاندے نے۔ انگریز نے ریسرچ کی تھی، سوچ بچار کی تھی، اچھی طرح غور و خوض کیتا، ایک سچا مسلمان دا مطالعہ کیتا، سچے مسلمان دا مطالعہ کیتا۔ اور سچے مسلمان دے وچوں کی خوشبو آئی؟ محبت مصطفیٰ، عشق مصطفیٰ، سوز مصطفیٰ، جان فدا کرن والا ایک سچا مسلمان ملیا۔ جائزہ لایا کہ جی آ چیز ہے اے مسلمان نو رنگ لا رہی ہے، اس واسطے مسلمان قابو وچ نہیں آ رہا۔ آخرکار عشق مصطفیٰ نو ختم کرنے واسطے انہیں چالاں چلیاں، کسے مولوی نو بہروپیہ روپ میں اپنا بنایا تے کسے نو مادر پدر آزاد کرتے مردان دا روپ چڑھا کے عشق مصطفیٰ دی جڑاں کٹنے واسطے تیار کیتے۔ کسے کہنا شروع کر دیتا اللہ جھوٹ بول سکتا ہے، کسے کہنا شروع کر دیتا کہ رسول اللہ ساڈے جیسا بشر ہے، کسے کہنا شروع کر دیتا کہ رسول اللہ مالک و مختار نہیں، کسے کہنے شروع کر دیتا کہ جس کا نام محمد تے علی ہے وہ کچھ نہیں کر سکتا ہے۔ اعلی حضرت عظیم البرکت نے انہاں سارے دا جواب دیتا۔ وہ عاشق رسول منبر تے صفا تے ہر مقام تے اس دا مقابلہ کیتا، دشمن تنگ آئے وار تو وار کرن، ڈنگ تو ڈنگ مارن۔ اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے جواب ترکی با ترکی دیتے اور دشمناں دے دنداں نو کھٹے کر دیتا، انہاں دنداں نو کھٹیاں کر دیتا، جواب نہ دینا پیا۔ آخر کر اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے کنز الایمان قرآن پاک دا ترجمہ عشق دے نال بھرے ہویا۔ اگر یہ قرآن پاک دا ترجمہ کوئی انسان سچے دل دے نال محبت دے نال عشق مصطفیٰ دے وچ پڑھے، انشاءاللہ تعالی اس نو کسے جگہ تے مار نہیں پہ سکتی ہے۔ اے ترجمے دی پابندی ہے، سعودی عرب نہیں جا سکتا ہے، پار بارڈر تو نہیں لے جا سکتے ہو۔ اور بتیرا اس حکومت نو کیا گیا ہے کہ اس کے اوپر پابندی ختم کیتی جاوے۔ کیوں؟ اس واسطے کہ باقی ماندہ دے ترجمے تو سعودی عرب جا سکتے نے، ایک ترجمہ نہیں جاندا تے اعلی حضرت کا ترجمہ نہیں جا سکتا ہے۔ اندازہ لگا، معلوم ہویا کہ اسی چاہنے آئے کہ عشق مصطفیٰ ہوئے۔ کی چاہنے آئے؟ عشق مصطفیٰ ہوئے۔ اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان صاحب بریلوی رحمت اللہ علیہ دا عشق دیکھو۔ عام مدینہ پاک کے اندر ہی جدوں پہنچ دے نے روزہ رسول تے حاضری دتی، عرض کردے نے یا رسول اللہ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ یہ جدوں جالیاں دے سامنے کھلو کے دعا منگی، یا رسول اللہ
میرا دل چمکا دے، روشن تے منور کر دے۔ اللہ اللہ آلہ حضرت نے دعا منگی تے روضہ رسول وچوں آواز آئی، اپنے دل دے دریچے کھول دے، تیرا رسول آ رہا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، اذان رضا۔ جدوں روضہ رسول دے وچوں آواز آئی، آمد رضا تو تیار ہو جا، دلاں دے دریچیاں نو کھول لا، اپنے دل دیاں اکھیاں دے نال تکی۔ جدوں حضرت نے ویکھیا آواز سنی تے کہندے نے تو زندہ ہے واللہ۔ اور جدوں آواز آئی، کتھوں آواز آئی؟ روضہ رسول چوں آواز آئی۔ اس روضہ رسول دے سامنے بڑے بڑے عاشق گئے نے، اور بڑیاں بڑیاں ریچھاں لائیاں نے، ہر ایک دی تمنا ہوئی ہے کہ سونیا تیری زیارت ہو جاوے۔ آواز آئی آمد رضا، جدوں آمد رضا بریلوی رحمت اللہ نے آواز سنی، لوکی تراک دے نے اے مر کے مٹی وچ مل گئے نے، اے جواب نہیں دے سکدے، پر روضہ رسول چوں آواز آئی، ادھروں آواز آئی، اللہ حضرت فرما دے تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ او میری چشم عالم سے چھپ جانے والے، میری چشم عالم سے چھپ جانے والے، میں مجرم ہوں آقا، میں مجرم ہوں آقا، مجھے ساتھ لے لے کہ رستے میں جا بجا تھانے والے، رستے میں جا بجا تھانے والے۔ ادھر تھانہ بھون موجود ہے، جن نے آکھیا ہے اور نبی دا علم دے نالو شیطان تے کتے تے بلیاں دا علم ود کے، انہاں آکھیا کہ شیطان دا علم نبی دے نالو ود کے ہے، کتے بہائم دا علم نبی دے نالو ود کے۔ آلہ حضرت روضہ رسول دے سامنے کھلو جاندے نے تے کہندے نے میں مجرم ہوں آقا۔ اشارہ جڑا کیتا ہے، وہ پرلے پاسے کون بیٹھے نے بھائی؟ اور نکے ہو ریاسی، آپ نے اشارہ کیتا میں مجرم ہوں آقا، مجھے ساتھ لے لو کہ رستے میں جا بجا تھانے والے۔ اللہ اللہ آلہ حضرت نے عشق دی جوت لگا دیتی، شمع نو روشن کر دیتا، پہچان کرا دیتی، او سنی اے ہوندا ہے تے دوجا اے ہوندا ہے۔ سنی کون ہے تے دوجا کون ہے؟ آلہ حضرت دے اتے کروڑاں رحمتاں دی بارشاں نشاور ہوئے، جنہیں پہچان کرا دیتی ہے کہ سنی کون ہے۔ اونا جناب جھگڑیاں کرن والیاں نے آکھیا آلہ حضرت دا اکو کم ختم تے درود ہے، دوجی گل بھی نہیں کردا، جھگڑے پہ گئے، پر خدا دی قسم ادنا ختم تے درود تا ایک پاسے جڑا نبی دے اتے کوئی چوٹ لاندا ہے، آلہ حضرت نے اس کا جواب دیتا ہے۔ او آلہ حضرت کون؟ جڑے عاشق رسول نے
آپ نے وصیت کی تھی کہ جدوں میں مر جاواں میری قبر اتنی ڈونگی کھٹنا کہ میں کھلو سکاں. اتنی قبر ڈونگی کھٹنا. اسی کہنا قبر اتنی ڈونگی ہوئے کہ اسی آسانی نال بہ جائیے. عاشق رسول کہندا کہ قبر اتنی ڈونگی ہوئے کہ میں کھلو جاواں. اگے آ جائے تسی کہ میں کھلو جاواں. اللہ اللہ جدوں قبر کھٹی گئی اس تو پہلے آپ دے کولوں پوچھا گیا کہ حضور قبر تو اتنی گہری ہوندی کہ بندہ آسانی دے نال بہ سکے تے پاسے موڑ دے کہ تساں فرمایا میری قبر نو اتنا ڈونگا کھٹنا کہ میں کھلو سکاں. آپ نے فرمایا میں حدیثاں وچ پڑھیا ہے کہ اللہ دے محبوب ہر مومن دی قبر وچ تشریف لے آندے نے. ہر قبر وچ اللہ دے محبوب تشریف لے آندے نے. تے مینوں یہ چیز جڑی ادب دے خلاف لگی ہے کہ میں بیٹھا ہواں تے رب دا محبوب کھڑا ہوئے. رب دا محبوب آوے تے میں پہلے ہی سرکار دا استقبال کردا ہواں. اور کسے نے آکھیا ہے قبر میں سرکار آئے تو میں قدموں پہ گروں اور فرشتے گر اٹھائے تو میں ان سے یوں کہوں اب میں پائے ناز سے اے فرشتوں کیوں اٹھوں اور مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے. اور میں تا مریا ہی تا کہ قبر وچ اللہ دے محبوب دا دیدار ہوندا ہے. بعض عاشق لوگ جدو نماز پڑھتے ہیں اتحیات پڑھتے ہیں. میری گلاں نہیں سمجھ آ رہی بھائی؟ اردو کر دے وہاں. اتحیات پڑھتے ہیں تے جدو اتحیات پڑھدیاں السلام علیکا ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ تک آندے نے تے ذرا توقف کر دین کہ ادھرو جواب بھی آئے گا. یہ عاشقاں دی گلاں نے تے ساڈے وچ او مٹھاس ہوئے تے انشاءاللہ تعالی اسی بھی آواز سنیا کریے. اسی رسمی نماز پڑھنے آئے اے پھوکیاں گلاں کرنے عشق مشک دیاں کوئی جناب علی پکی گل نہیں ہے. لیکن عاشق لوگ جدو سرکار دا اتحیات دے جواب سنتے نے اس واسطے کہ جواب دینا بھی ضروری ہے. جواب دینا بھی ضروری ہے اور سلام کرنا سنت ہے. جواب دینا فرض ہے. اللہ دے محبوب اس دا جواب ہے لازمی دیندے نے تے عاشق لوگ سنتے نے تے پھر آگاہ کہندے نے السلام علینا وعلی عباد اللہ الصالحین. کدی اسی بھی آواز ہے جی کنا وچ سنی ہے کہ اسی سلام کریے تے آقا جواب دین. آقا جواب دیندے نے وہ ضرور دیندے نے. اگے ساڈا اپنا قصور ہے اس واسطے کہ ساڈا دل صاف نہیں ہے ساڈی اکھاں صاف نہیں ہے. اگر دل دی صفائی ہوئے پوری کائنات دا معائنہ کر لیتا جائے اس دل وچ سب کچھ ہے. سانو پتا ہے کہ خدا سانو ویکھ رہا ہے پھر بھی اسی گناہ کرنے. سانو پتا ہے کہ اللہ دا محبوب سانو ویکھ رہا ہے پھر بھی اسی. پر ایک گناہ او میرا ماں پیو ویکھے تے دیوے دیس او نکالا
لکھ گناہ میرا مولا ویکھے تے جڑا پردے پاون والا. اندازہ لگاؤ، سانو پتا کہ خدا سانو ویکھ رہا ہے، لیکن غلطیاں ملتیاں ساڈے کولوں ہو ہی جاندیاں نے. اے جی تکے تکے ساڈے کولوں ہو ہی جاندے نے. دوستو بزرگو، اللہ پاک اس کا محبوب بڑا رؤوف ہے، بڑا رحیم ہے، بڑا ستار ہے، بڑا غفار ہے. اور بندہ گناہ کردہ ہے، توبہ کردہ، رب بار برس دی توبہ قبول کردہ ہے. تو اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان صاحب بریلوی رضی اللہ تعالی عنہ، آکھو گے رضی اللہ تعالی عنہ آکھ دے پہ رحمت اللہ کیوں نہیں آکھیا؟ اور بیلیا انہوں نے آکھ سکنے آئے، انہوں تے خدا بھی راضی ہے. خدا انہاں دے اتے راضی تے او خدا اتے راضی ہے. اسی فقط صحابہ کرام واسطے نہیں، جنہاں دے متعلق جنہ دین دی اتنی خدمت کیتی ہے کہ 600 کتاباں آپ نے بڑیاں زخیم لکھیاں نے. ہر مسئلے دا جواب تے ہر مسئلہ عشق مصطفیٰ وچ ہے. ہر مسئلہ عشق مصطفیٰ وچ ہے. سجدہ تعظیمی دے بارے وچ آپ نے قرآن پاک دیاں کئی آیتاں منتخب کیتیاں اور 40 حدیثاں اس دے متعلق لکھیاں اور 150 فقہی مسئلے اس دے اتنے لکھیا. معلوم ہوا کوئی ذہین بندہ ہے، کوئی فتین آدمی ہے، کوئی جناب علی علم دا ماہر ہے. جب آپ نے کتاباں پڑھیاں تے اور کتاباں وچ پین لگے تے آپ دے والد گرامی نے فرمایا اور کیوں وقت ضائع کرنا ہے، رسالت معاولو آپ اللہ پاک علم دے دے گا. کوئی فکر نہ کر، اے باقی سارے علوم تینوں آٹومیٹک ہی آ جان گے، کوئی محنت کرن دی ضرورت نہیں ہے. جغرافیے دا علم ہے، ریاضی دا علم ہے، سائنس دا علم ہے، جتنے علوم چاہے دینی ہے یا دنیاوی ہے، اعلیٰ عظیم البرکت نو ازبر نہ کسے کو پڑھیا نہ یاد کیتا، لیکن خدا دی خالق کائنات دے ولو محبوب دے صدقے دے نال اللہ پاک نے ذہن ایسا فراغ کر دیتا کہ بغیر پڑھے پڑھائے آپ سارے مسائل جان لیندے سی. اے اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان صاحب بریلوی اکو وقت دے اندر 3-4 سائل آندے. اے ضروری گلاں نے اپنے اکابرین واسطے. اکو وقت دے اندر سائل آندے، مختلف انہاں دے سوالات ہوندے، لیکن آپ اکو وقت دے اندر مختلف جوابات دے کے جدوں کتاباں ویکھتے تے جو کتاباں اُتے لکھے ہوندا اعلیٰ حضرت دی زبان بول رہی ہوندی سی. کوئی تفسیر نہیں ویکھدے سی، کوئی لغت نہیں ویکھدے سی. صدر الشریعہ مولانا امجد علی صاحب رحمت اللہ علیہ جنہ بہار شریعت لکھی ہے، ایک دن کہہ دن حضور قرآن پاک دا ترجمہ ہونا چاہیے. آپ نے فرمایا میرے کو وقت تو نہیں ہے، پر اینی گل ہے جدو سون دا وقت ہے یا قیلولہ کرن دا وقت ہے تسی آ جایا کرو، کاغذ تے قلم دوات لے کے میں لکھواندا جاواں گا تے تسی لکھ دے جانا. ایک قرآن پاک دا ترجمہ ہو رہا ہے. اعلیٰ حضرت دے سامنے مولانا امجد علی صاحب جنہ بہار شریعت دی 17 جلداں لکھیاں نے حاضر ہو جاندے نے. قرآن کریم دی آیت نہیں پڑھدے پر اعلیٰ حضرت ترجمہ لکھاندے جاندے نے. کوئی لغت نہیں ویکھی، کوئی تفسیر نہیں تکی، زبانی تے جدوں لکھ کے تے بعد وچ فارغ ہوندے
تے پھر تفسیراں تے لغات نو ویکھ دے جڑے لغت ترجمہ کر دیے یا تفسیر بیان کر دیے اعلی حضرت نے زبانی سب کچھ قرآن پاک دا ترجمہ لکھا کے دکھا دیتا. اے اعلی حضرت سی. معلوم ہوندا کو اندر عشق مصطفیٰ دی لہر سی. معلوم ہوندا کہ کتاباں بالکل انہاں دے سامنے آ جاندیاں سی. معلوم ہوندا کہ کتاباں دے ورگردانی کرن دی ضرورت نہیں پیندی سی. انج حافظ سی کہ جو کچھ سی 14 طبق دی جو کچھ روشنی سی اعلی حضرت دے دل وچ پائی ہوئی سی. اس واسطے کہ 14 طبق کی او دل دے اندر تے جڑے تمبو وانگنی اوے تانے آپ ہر کتاب دے ماہر سی. زبانی صفحہ دستے زبانی سطر دستے. نہ کتاب دی محتاجی رہندی سی تے نہ لغات دی محتاجی رہندی سی. اعلی حضرت معلوم ہوندا ہے کوئی مادرزاد ولی اللہ سی. مادرزاد ولی اللہ سی. تے جدوں آپ اپنے پیر و مرشد دے آستانے تے تشریف لے جاندے آپ عالمانہ صوفیانہ بیان کر دے. ایک دن آپ دے پیر و مرشد دے سجادہ نشیوں نے فرمایا اعلی حضرت 2 اعلی قسم دے کتے چاہیے نے چنگی نسل دے ہونے اعلی قسم دے ہونے اچھی نسل دے ہونے 2 کتے چاہیے نے. اعلی حضرت چپ کر گئے گھر آئے تے پھر اپنے پیر و مرشد دے آستانے تے حاضری دی. گئے آکیا حضور 2 کتے میں لے آیا. تے کتے کون سی؟ آپ دے 2 صاحبزادے سی. آپ نے عرض کی تھی میرے پیر و مرشد آل رسول سید آل رسول اے 2 کتے میں لے آیا جڑا دن نو تہاڈا کم بھی کرن گے تے رات نو راکھی بھی کرن گے. رات نو راکھی بھی کرن گے تے دن نو کم بھی کرن گے. اے 2 کتے میں لے آیا حضور انہاں نو قبول فرماؤ. آپ دے پیر و مرشد نے فرمایا جدو قیامت والے دن اللہ پاک نے میرے کو پوچھیا اور تو کی لے آیا لے رسول کی لے کے آیا ہے تے میں اس ویلے آل حضرت پیش کر داں گا میں تا یہ نذرانہ لے کے آیا. نعرہ تکبیر نعرہ رسالت آل حضرت عظیم البرکت سادات دی اتنی قدر کرنی اتنا احترام کرنا اتنی عزت کرنی چکی تے تھوڑی دور جاندے نے تے آپ نے آواز دی کہ اس پالکی نو زمین تے رکھ دیو. پالکی زمین تے رکھی آپ وچوں باہر نکلے تے فرمایا انہاں کہاراں وچوں کوئی انج لگدا ہے کوئی سید معلوم ہوندا ہے. پالکی چکن والے چوں کوئی مزدور جڑا سی کوئی سید معلوم ہوتا ہے تے لہذا اے میں بے ادبی کر بیٹھا تے قیامت والے دن میں اللہ دے محبوب نو کی جواب دیواں گا کہ سید دے کندھیاں اتے چڑھ کے تو ناز کردا پیا. آپ دی اکھاں وچوں آنسو آ گئے. آپ نے سارے مزدوراں کولوں پوچھیا او بیلیو مینوں دسو تواڈے وچوں سید کون ہے؟ ایک سید سی مزدوراں وچوں. جدو اس نے آواز سنی تو ان کا رنگ پھکا ہو کہ راز میرا کھل گیا. سید نے دل میں سوچیا کہ میرا راز جڑا کھل گیا ہے کہ آپ نے پہچان لیا کہ
یہ بھی دیکھ رہا رنگ پھکا پی گیا، قریب گیا حضرت تے آندا ہے وہ مزدور کہندا کہ حضرت مزدور کو ذات نہیں پوچھی، مزدور کو ذات نہیں پوچھی دی، مزدور دے کو کم نہیں دا کہ تساں ہوں ذات پوچھ لئیے کہ لہذا مینوں دسنی پئی ہے کہ میں کافی دنوں تو شہر میں پھر رہا سی تے کوئی روٹی چکا دا کوئی بہانہ نہیں بن رہا سی تے مجبور ہو کے بچیاں نو دیکھ کے تے مینوں یہ مزدوری کرنی پی گئی تے آپ نے فرمایا او دے لیا قیامت والے دن پتہ نہیں میرے نال کی ہوے گا کہ تیرے کندھیاں اُتے کر کے تھوڑی دور سواری کیتی ہے او جنوں نانا مصطفیٰ حسین نو اپنے کندھیاں تے چڑھا دے سی، اج میں انہاں دے کندھیاں تے چڑھیا تے بیلیا مینوں معاف کر دے۔ اعلی حضرت جڑا علماء دا سردار ہے، علماء دا آقا ہے، علماء دا استاد ہے، اور جنہاں نے کافی ساری اسلام کی خدمت کی ہے وہ بھی مقام بڑا ہے، لیکن پھر بھی سید مزدور دا اتنا احترام کر دے پر فرمایا تو پالکی وچ بیٹھ میں موڈیا سے چکا۔ آل حضرت نے مجبور کر کے اس سید نو پالکی وچ بٹھایا تے آل حضرت نے موڈا دے کے جتنی دور تک آل حضرت نو چکیا گیا سی اتنی دور تک آل حضرت نے اس سید مزدور نو چک رہے ہیں۔ دوستو بزرگو اندازہ لگاؤ یہ عاشق رسول دی نشانی ہے یا کہ نہیں، اس نو عاشق رسول شمار کیتا جا سکتا یا کہ نہیں۔ آل حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان بریلوی نو آکھیا گیا آل حضرت ریاست نان پارا دا جڑا ہے فرما رہا ہے انہاں دے حق میں کوئی قصیدہ لکھو، اس واسطے کہ ہو سکتا ہے تواڈے مدرسے دی ایڈ مل جائے گی یا کوئی خدمت کرے گا تانوں انعام دے گا تہاڈی خدمت کرے گا۔ جدوں آپ نو کیا گیا تے آپ نے پتہ کیا کیا کروں اہل دول کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا، اس دی میں مدح کروں، میں گدائے مصطفیٰ ہوں، میں گدائے مصطفیٰ، میں تو اپنے سرکار دا گدا جڑا کرم بھی فرمادا تے رحم بھی کردا ہے تے میں تو انہاں دا گدا ہے۔ میرا دین پارا اینا نہیں، میرا دین روٹیاں والا نہیں ہے، ایک روٹی دے ٹکڑے تے آ کے میں اس دی قصیدہ لکھاں، میرا دین اے کہ ساری زندگی رسول اللہ دی تعریف وچ گزار دیواں۔ اے اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان صاحب بریلوی جنہ دا تسی اج یوم رضا منا رہے ہو، عاشق رسول اس مقام تے کہ ہر سوال دا حل علی گڑھ یونیورسٹی دا سابق وائس چانسلر جنوں ایک ریاضی دے سوال دے واسطے بڑے بڑے پیپر بیلنے پے، دور دراز تک جانا پیا، بڑے بڑے جناب علی ہنر مندانو تے ماہرین نو ملنا پیا، مشرق تے مغرب تک جناب چٹھیاں لکھ کے ایک سوال دا جواب لین واسطے بڑی کوشش کیتی۔ آخر سید برہان الدین صاحب انہاں دی وساطت دے نال آل حضرت نال ملاقات کیتی، آخیا آؤ تواڈے مسئلے دا حل بریلی شریف دے اندر ایک مولوی صاحب نے ہو سکتا کہ تواڈا مسئلہ اتنے حل ہو جائے گا۔ جدوں آئے ریاضی دا سوال سی تے ریاضی دے سوال ہم نے فرمایا یہ ضروری اس واسطے
جمع تفریق تقسیم ضرب کیوں سکھے سی؟ میراث دے مسئلے واسطے، تے باقی اپنے علیحدہ علیحدہ بیٹھ کے ایویں جناب علی لکیراں کھچدے رہندے سی. انہاں دی لکیر دا کھچنا آپ بھی آپے لکیراں کھچ دے تے آپے اس دا جواب نکال دے تے جواب ویکھیا جاندا تے بالکل کتاب دے صحیح سلامت تے مطابق ہویا کردا سی. جس ویلے وہ آیا شخص سوال کیتا، آپ نے قلم دوات نہیں منگوائی، زبانی کڈ کے اندر سوال دا جواب دے دیتا. وہ شخص دنگ رہ گیا، حیران رہ گیا ہے اس ملک دے اندر ایہو جا ذہین آدمی پھر مولوی جس نے ایک لحظے دے اندر سوال دا جواب دے دیتا ہے. معلوم روشن ہے وہ سرکار مدینہ دی نظر کرم ہے. معلوم ہوا اعلی حضرت عظیم البرکت نے نہ فقط دینی علم حاصل کیتا سی بلکہ روحانی طور تے اللہ دے محبوب نے ہر علم دے نال انہاں نوں نوازیا سی، ہر علم دے نال انہاں نوں نوازیا سی. اج جسی ہر مقام تے جڑی اہل سنت و جماعت دی مسجد ہوندی اوتھے پڑھنا مصطفیٰ جانے رحمت پہلا آنکھوں سلام مصطفیٰ جانے شمع بز میں ہدایت پہلا آنکھوں سلام شمع بز میں اے سلام اتنا زبان زد ہو چکیا ہے کہ ہر ایک دی زبان تے اتے نکلدا مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام. اور اعلی حضرت فرماندے نے کہ ایمان کیے، ایمان کیے، ایمان اس کا نہ ہے کہ اللہ کی سرتب قدم شان ہے، یہ انسان نہیں انسان، انسان ہے یہ، اور ایمان یہ کہتا ہے میری جان ہے یہ، ایمان یہ کہتا ہے میری جان ہے یہ، اور سب کچھ ہے تو محمد رسول اللہ ہے. جیڑی چیز ایتھے نہیں ہے وہ اوتھے بھی نہیں ہے، تے جیڑی چیز ایتھے ملدی ہے وہ چیز اوتھے بھی ملدی ہے. معلوم ہوا کہ محبوب دا در خدا دا در ہے، محبوب دی فرما برداری اللہ دی فرما برداری ہے، محبوب دا آستانہ اللہ دے محبوب اللہ دا آستانہ ہے. تے جنہ اے نماز روزہ حج اے زکات اے فرو نے اصل عبادت اصل بندگی اصل غلامی او میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ہے. حضرت علی نے اثر دی نماز میرے مصطفیٰ دے نیند تو قربان کر دیتی. واری علی نے تیری نماز تیری نیند پہ نماز ہے، واری علی نے تیری نیند پہ نماز اثر کی نماز. اندازہ لگا ذرا سوچو اور غور کرو، ایک پاسے خدا دی نماز ہے اور دوجے پاسے میرے مصطفیٰ دی نیند ہے. علی نے آکھیا نماز تو پھر پڑھ لواں گے پر جڑیاں نظراں لگی ہوئی نے ایک قضا ہوگی تو پھر ادا نہیں ہو سکتی ہے، اور پھر بھی ادا ہو جائے گی، اور سب کچھ قربان کر دیتا. قربان جاواں اس محبوب دو عالم تو. آکھیا مولا میرے علی دی نماز رہ گئی ہے. رب نے فرمایا کیوں فکر کرنا سی، سورج نو واپس موڑ میں. سورج واپس آیا، اثر تے آ کے کھلو گیا. علی نو آکھیا رج کے نماز پڑھ لا، جینا چیز جی کردا ہے اگے مختصر پڑھنا سی ان لمبی رکعت کر دے، سجدہ طویل کر دے، رکوع طویل کر دے. تیری نماز جب تک ختم نہیں ہوے گی اس وقت تک سورج غروب نہیں ہوے گا. دوستو بزرگو، اے اعلی حضرت عظیم البرکت نے ہر پہلو تے قلم اٹھایا، ہر تقریری طور تے تحریری طور تے اسانو بھی چاہیے. ایک آخری عرض کردہ جاواں
بچیاں دے جہیز دے وچ خصوصی طور تے اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان صاحب بریلوی رحمت اللہ علیہ دا قرآن پاک دا جڑا ترجمہ ہے اے ضرور اپنی بچیاں نو دتا کرو تاکہ بچیاں پڑھیں جنہاں دے دلاں وچ فاطمہ تزارہ دی محبت پیدا ہوئے، عائشہ صدیقہ دی اسمہ دی محبت پیدا ہوئے، حضرت خدیجہ الکبریٰ دی حالات زندگی نو ویکھیا جاوے۔ جدوں قرآن پاک اعلی حضرت دا بچی پڑھے گی انشاءاللہ تعالی کسی دوسرے مسلک تے نہیں ہو سکے گی، اس واسطے کہ ترجمہ اتنا عظیم ہے کہ جنوں ہر ایک پڑھدا ہے تے بن عظیم ہی جاندا ہے۔ اللہ پاک تانوں مینوں اے جڑے چند ایک میں اعلی حضرت دی شان وچ کچھ بیان کیتا اللہ تعالی عمل دی توفیق عطا فرماوے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔